السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام على عباده الذين اصطفى۔ چلو یار بیٹھ جاؤ تھلے۔ ہیلو اللهم صل على محمد وعلى آل محمد۔ بند کر دینا۔ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها النبي إنا أرسلناك شاهدا إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں
دے دیو رستہ انہاں جان دو گا. جس مقام عظیم الشان نو میں اس وقت تسا احباب دے پیش خدمت کی تھا. اے مقام عالی شان اللہ رب رحمان نے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ وچ نازل فرمایا. سورت دا نام سورہ احزاب 22واں پارہ سپارے دا رکوع تیسرا. اللہ والو اج دا اے عظیم الشان فقید المثال با عنوان عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کانفرنس جو اس جامعہ مسجد البدر اہل حدیث حافظ آباد دے اندر منعقد کیتا گیا ہے، جس دی صدارت واجب الاحترام ترجمان مسلک اہل حدیث حضرت العلام مولانا محمد نصر اللہ خان بٹی مرکزی رہنما مرکزی جمعیت اہل حدیث پاکستان، جس دی صدارت فرما رہے ہیں، اور تواڈے شہر دے علاقے دے جماعت دے مسلک دے جانے پہچانے افراد. میری مراد برادر مکرم جناب شبیر احمد عثمانی صاحب، عامر وسیم سندھو صاحب، علامہ مولانا محمد عارف صاحب، اور واعظ خوش بیان واعظ شیریں بیان فاضل نوجوان مولانا محمد زبیر قاسمی صاحب، اور مداح صحابہ ثنا خان مصطفیٰ شاعر اسلام حضرت مولانا محمد الیاس محمدی صاحب، جو اپنے اپنے خیالات دا اظہار فرما چکے نے. حضرات، اے جیڑا وقت تسا احباب دے نال ہم کلام ہون دا میسر آیا، اللہ دے حضور میری دعا ہے کہ اللہ میری حاضری تسا تمام دی تشریف آورین و شرف قبولیت نال نواز دے.
حافظ آباد دے بسنے والوں، تمہیں یاد ہو کہ نہ یاد ہو، مجھے یاد ہے سب ذرا ذرا۔ آج تو 25 سال قبل 1987 دے اندر لاہور سیرت النبی کانفرنس دے اندر اہل حدیث دے چمنستان نو جس طرح ویران کیتا گیا اور جس طرح اہل حدیث دے قائدین نو خون دے اندر لت پت کیتا گیا اور او لوگ اپنی جاناں دی قربانی دے کے اپنے وعدیاں دی پاسداری کر کے کتاب و سنت نال وفا کر دیا، اپنی جان اللہ دے رستے وچ پیش کر کے تو آنو منو ایک سبق دیتا کہ کلیوں کو مسینے کا لہو دے کے چلا ہو، صدیوں مجھے گلشن کی فضا یاد کرے گی۔ پھلا پھولا رہے یا رب چمن میری امیدوں کا، جگر کا خون دے دے کر یہ بوٹے میں نے پالے ہیں۔ اس وقت میں تقریباً 13 سال دی عمر چیسا، میرے والد محترم اللہ انہاں دی زندگی دراز فرمائے، میوں ہاسپٹل چو واپس آئے، کفیت غم دی صدمے دی اور میری آنکھاں تو آنسو جڑے جاری سن۔ والد محترم فرمان لگے اللہ کوئی اپنی قدرت دا کرشمہ وخان گے۔ حافظ آبادیو اے نہ چیز فقیر ناتواں جیڑا یزدانی شہید دی خطابت انداز نال بیان نال خطابت نال جرت نال پیار کردا سی، اے نہیں سی پتا کہ اللہ منو ہی او دے مشن واسطے اپنی بارگاہ چے قبول کر کے میری ذمہ داری لگا دیں گے کہ تو یہ دی آواز لے کے کریا کریا بستی بستی شہر شہر کوچا کوچا نگر نگر اللہ دی توحید دا اعلان کردا جا، میرے پیغمبر دی رسالت دا ڈنکا بجاندا جا، میری توحید دا علم بردار تو بن جا، میں رب تیرا
حامی و ناصر بن جاواں اور او اج تو 25 سال پہلے دا دور اکیلا ہی چلا تھا میں جانب منزل، لوگ ملتے گئے کارواں بنتا گیا، اے او پودا جدی آب یاری میرے شہداء نے اپنے خون نل کی تھی، اللہ دے فضل و کرم دے نال او دی رحمت دے نال آج ایک تن آور درخت بن چکے آئے، اور جس دیاں شاخاں توحید و سنت دیاں، جس دیاں کرنا صرف ایک بستی محلے وچ نہیں، ایک شہر ایک صوبے وچ نہیں، ایک ملک وچ نہیں، بلکہ دنیا دے کئی ممالک تک، بلکہ میں علا وجہ البصیرت تحدیث نعمت دے طور تے او دا شکریہ ادا کر دیا کہاں گا، پوری دنیا تے آج یزدانی شہید دا نا گونج رہے ہے، او دی قربانی دی وجہ تو توحید نال محبت دی وجہ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث سنت نال وفاداری دی وجہ تو آج یزدانی اپنے بزرگ عالم دین حضرت مولانا محمد نصر اللہ خان صاحب بٹی انہاں دی موجودگی وچ پھر اس بات دا اعلان کردا ہے جیڑا اج تو 25 سال قبل مسجد مسلم دے اندر ظہر دی نماز دے بعد میں کیتا، اللہ میں جب تک زندہ رہاں گا، جب تک میرے منہ زبان رہے گی، میری جلد وچ جان رہے گی، تیری کبریائی دی قسم اٹھا کے کہنا میں سجے ہاتھ وچ قرآن لے کے، کھبے ہاتھ وچ مصطفیٰ دا فرمان لے کے، یزدانی شہید دی آواز لے کے، یزدانی شہید دی للکار بن کے، علامہ ظہیر دی یلغار بن کے، شرک و بدعت دے ایوانات تے برستا رہاں گا، توحید و سنت دے پرچم لہراندا رہاں گا۔ آج میں توانو شان مصطفیٰ سنانی، سنو گے؟ اے گوڑیاں تو ہر چھڑ دیو، ٹیک چھڑ دیو، جنہ آجے ہونے ہی گوڑے پھڑ لے یا ٹیکا لا لیا امریکہ دا مقابلہ کر بیٹھے ہو، چھڑ دیو ٹیکا، اللہ دے سہارے تے بوو تے دسنا ہے تساں کہ قرآن نال پیارے محبت اسی قرآن سن کے سبحان اللہ کہنے ہیں اور نبی دی شان سن کے سبحان اللہ کہنے ہیں، اج دسنا جے اہل حدیث دا سر او کنگروان تے تمالاں تے لڈیاں پنگڑیاں تے نہیں جومدا، اہل حدیث دا سر جومدا رب دا قرآن سن کے، محمد دا فرمان سن کے، اس نبی دی شان او دا تذکرہ میں کی کراں، میرے پٹی صاحب کی کرن،
میرا قاسمی کی کرے، میرا عثمانی کی کرے، میرا محمدی کی کرے، اور جدی شان عرشاں والا رب آپ بیان کرے۔ وابیو ٹھنڈے ہو تسی، جننے سچے ہو اننے ٹھنڈے ہو۔ میرے نال گفتگو کردے رہو گے، میں انشاءاللہ تو انو قرآن سناندہ رہاں گا۔ بقول علامہ شہید خطیب آپ تقریر نہیں کرتا، عوام کروان دیئے۔ آج سیرت تساں میرے کولو بیان کروانی ہے، آپ سبحان اللہ کیا کہ کروانی ہے۔ حضرات سن لو ذرا، نوٹ فرما لو، کس نبی دا تذکرہ کرنا چاہنا۔ اللہ فرماندے نے یا ایوہ النبیو، رب دا انداز دیکھے آجے کیسا پیارا۔ یا ایوہ النبیو اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ نبی دی عظمت بیان کر دیتی ہے، فرمایا یزدانی اور میں تے قرآن ویچ کوئی سپارہ ایسا نازل نہیں کیتا جیدے ویچ اپنے محمد دا تذکرہ نہ کیتا ہوئے، جیدے ویچ اپنے محبوب دی عظمت نو بیان نہ کیتا ہوئے۔ ایدی دی عظمت، ایدی شان میں تے تورات ویچ، انجیل ویچ، زبور ویچ کیتی ہے۔ میں تے او تو ایدیاں عظمتہ بیان کیتیاں جدو اجے دنیا بنی نہیں سی، تے اللہ نے عالم ارواح ویچ نبیاں نو بلا کے تے اپنے محمد دی عظمت دا چرچا کر دیتا۔ اللہ فرمان دینے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ کہہ رہے ہیں اے میرے آدم، میرے نو، میرے خلیل اللہ، ذبیح اللہ، کلیم اللہ، زکریا تے یحییٰ، شعیب، ادریس، ہود تے صالح، یونس، یعقوب، ایوب، یوسف، ہود۔ اللہ جی کی گل ہے، فرمایا میں توانو دنیا تے پیج دے ماں، تواڈے سراں تے کلاہ نبوت رکھ دے ماں، نبوتاں دے تاج پہنا دے ماں، توانو نبوتاں دے تاج نال سرفراز دے ماں، تواڈے سراں تے نبوتاں دیاں چادراں رکھ دے ماں، دنیا تے پیج دے ماں، شریعتاں دے دے ماں، علاقے دے دے ماں، قوماں دے دے ماں، بستیاں تقسیم کر دے ماں، علاقے تقسیم کر دے ماں۔ اے میرے
او نبیو او تواڈے کسے دی موجودگی وچ اگر میرا آخر الزمان نبی آ جائے تواڈے کسے دی موجودگی وچ سب تو پچھو آن والا سب تو بعد وچ آن والا سب تو آخر وچ آن والا ثم جاءکم رسول سب تو پیچھے آن والا آ جائے تے کی کرے مصدق لما معکم آپ سب عادیات طرف جاؤ قرآن سن کے مصدق لما معکم تو اڈے پہلیاں دی تصدیق بھی کر دے وے تو اڈی تائید بھی کر دے وے اور نبیو تسا کی کرنا اپنیاں کتاباں چھڑ کے اپنیاں نبوتاں چھڑ کے اپنیاں شریعتاں چھڑ کے اپنیاں نبوتاں دے سکے بند کر کے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَا تَنْصُرُنَّ اس نبی تے ایمان بھی لے آنا او دی میدان تبلیغ وچ مدد بھی کرنی ہے قَالَ أَأَقْرَرْتُمْ نبیو وعدہ کر دیو وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي اللہ آندے نے وعدہ کر دیو نبی آندے نے اللہ سی وعدہ کرنے اللہ فرماندے نے قَالَ فَاشْهَدُوا نبیو گواہ ہو جاؤ نبیو بولو نبیو اہل حدیثو ذرا بولے آجے نبیو اللہ جی کس گالتے کہ تساں اے وعدہ کر لے ہے او دے آن دے بعد اپنیاں کتاباں اپنیاں شریعتاں اپنیاں نبوتاں اپنے سکے نہیں چلانے اپنے وال نہیں بلانا اپنی کتاب دی دعوت نہیں دینی او دی موجودگی وچ اپنیاں کتاباں دے سکے جاری نہیں جے کرنے تسی بھی گواہ وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ میں تو آڈے نال گواہ وچو گواہ نبیو تو آڈا میرا وعدہ ہو گیا تے اگی اللہ کی آندے نے فَمَنْ تَوَلَّا مسئلہ کی اہل حدیث عثمانی صاحب پٹی صاحب مسئلہ کی اہل حدیث قرآن وچ ثابت ہون لگا فَمَنْ تَوَلَّا گنگے نے نہیں کہنا باقیاں کہنا ہے جنہوں پیارے وہ کہے گا جڑا نہ کہے گا ماں کھاں گا زرداری نال فَمَنْ تَوَلَّا بَعْدَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ مسئلہ ہون لگائی یزدانی دا جیڑا دعویٰ سچا ہون لگائی اللہ نے کیا نبیو جے تو اڈے وچوں کوئی پھر گیا اپنے ول کسے بلایا اپنی کتاب دا حکم چلایا او دانا نبیاں چو کٹ کے فاسقاں چے لکھ دے وانگا نبیاں وچوں رکنیت ختم کر دے وانگا شریعت او دی ختم کر دے وانگا نبوت دا او دا جیڑا او دا انہوں ختم کر دے وانگا حضرات جدو آمینہ دے لال دے آن دے بعد آدم دی نبوت خلیل اللہ دی نبوت ذبیح اللہ کلیم اللہ دی کتاباں دی شریعت نہیں چل سکتی رب کعبہ دی قسم اٹھا کے کہنا آمینہ دے لال دے آن دے بعد قرآن دے موجود ہون دے بعد جیڑا
کسے اپنے پیر فقیر اپنے مولوی وال بلائے گا کسے دی دعوت دے گا وہ بے ایمان تے مرتد ہو جائے گا پکا وہی رہے گا جڑا قرآن حدیث تے رہے گا دین تے راہ تے وہی رہے گا جڑا قرآن حدیث تے رہے گا جنتی وہی ہوئے گا جڑا کتاب و سنت تے گامزن ہوئے گا آواز آندی ہے یا ایوہ النبیو انا ارسلناکا ہائے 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 اور جتنا پیار ہوئے نا ماں ہے نا ماں تے جڑے بچے نال گھر وچوں بہتا پیار ہوئے ماں پہنچوں کے گلا بولیا جنا کو پھڑ کے لے جائے تو گلا او دیاں ہی کر دیئے کدی او دے کپڑیاں دیاں کدی او دیاں جتیاں دیاں کدی او دے سون دیاں کدی او دے اٹھن دیاں کدی او دے بین دیاں کدی او دے کھان دیاں کدی او دے پین دیاں رب نو بھی اپنے نبی نال پیار ہے نا کہ اللہ بھی اپنے نبی نال کا کر کے سونیا تیری نماز تیری قربانی تیری زندگی تیری موت تیرا اٹھنا تیرا بیٹھنا تیرا چلنا تیرا پھرنا تیرا آنا تیرا جانا تیری صبح تیری شام تیریاں بیویاں تیریاں بیٹیاں اے میرے محبوبہ اے ویکھو رب کیویں مخاطب کر کے آندا ہے اللہ فرماندے نے والضحا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَىٰ فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ کتے اللہ آندے میں أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ صدقے جاواں تے میرے قائد نے کی آکھنا اللہ یہ قرآن قد ہے پھلاں دا گلدستہ ہی بنا دیتا ہے موتیاں دیاں لڑیاں ہی پرو دیتیاں نے اینا مٹھا قرآن کہ اے دی ایک ایت دی مٹھیس دا مقابلہ خالص شہد دا ڈرم بھی نہیں کر سکدا سن سن رب کی میں مخاطب ہے کتے اللہ فرماندے نے انا آتینا کا ہولے ہو گئے ہو ٹھنڈے ہو گئے ہو انا آتینا کل کوثر فصل لربک وانحر
ان شانئک کاہوال ابتر کتے کی آکھیا اللہ فرماندے نے انا فتحنا لکا فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا کتے کی آکھیا اسے آتے اسے صورت ویچی اِنَّا أَرْسَلْنَاكَ اِنَّا أَرْسَلْنَاكَ عظمت مصطفیٰ اِنَّا أَرْسَلْنَاكَ شَاہِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ آپ سبادیہ لکھ کے لے جا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوا وَتُوَقِّرُوا وَتُعَزِّرُوا وَتُوَقِّرُوا وَتُسَبِّحُوا بُكْرَةً وَأَصِيلًا ایسے اچھے کی دی اکھیا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ اِذْ يُبَايِعُونَكَ تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا یہ ترجمہ کو اپنی بولی جے کر گیا اندہ خلیل کلیم رسول امین لوکاں دے بابے ہیر لکھ گئے ساڈے بابے قرآن دی تفسیر لکھ گئے کر فرق اپنی اپنی قسمت کسے دے حصے ہیر آئی کسے دے حصے کھیر آئی وہابیاں دے حصے توحید تے حدیث آئی واہ باغ محمدی سونا ویکھنا جڑا اس باغ نہ پیار کردا واہ باغ محمدی سونا او جس دا مالی سونا سید اشرف سب جگ نالو حافظ آبادیہ سن لے یزدانی دے روحانی فرزند کولو سن لے دلوں دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جا سید اشرف سب جگ نالو سید اشرف سب جگ نالو آکھو سید اشرف سب جگ نالو جڑا اوباما دا یارے نہ بولے جڑا پیغمبر دا یارے ہو بولے جڑا صدیق دا یارے بولے جڑا نبی دے یاران دا یارے بولے سید اشرف جگ نالو اور میں جیلے گیا نا جدوں اتھے میں 6 جمعے پڑھائے اتھے انج اشارہ ہی کرنا او قوم نے چل بھائی ڈبے اگے تے انجن پیچھے تو انو تکا لاندے رہو تے آندے نے لگا کلا ہی کلپدا رہا تیرے تے بیت بازی ہے کوئی ساڈا سان نہیں سمجھدا جڑے آ کے بہ گئے اسی اور میں تے جو کہنا کہہ جانا
تسی بھی حصہ پا لو فرشتے تہاڈیاں گواہیاں پا کے لے جا اللہ انہاں تیری توحید دے علاوہ کبھی کسی اگے سر نہیں سی چکایا تیرے پیغمبر دی حدیث دے علاوہ کبھی کسی دی گل نہیں سی مننی سید اشرف سب جگنا آواز نہیں آئی سید اشرف سب جگ نالوں او پاک جمالوں سونا تے آن ملے نے باغ محمدی آجڑے آئے ہو آن ملے نے باغ محمدی اور نیک نصیب جنان دے مشرق بدتی اے گلزارو مشرق بدتی اے گلزارو پرے پرے رہ جان دے گل سننا ذرا سدھا رستہ سڑک محمدی درود دی چھل پہ جائے محمد اجے سارے نہیں بولے محمد صلی اللہ علیہ وسلم سدھا رستہ سڑک محمدی حافظہ بدیا سدھا رستہ 25 سال پہلا جیڑا وعدہ جیڑا نکارا میرے شہداء نے بلند کیتا اج یزدانی پھر دہرانا ہے اوہی نعرہ جیڑا تیرے وڈیاں کا نعرہ اور سارے لوگاں تو اللہ تے نرالا نعرہ سدھا رستہ سڑک محمدی میں کی صفت سناؤں آ جاؤ رل جاؤ قرآن حدیث آ جاؤ رل جاؤ قرآن حافظہ بدیا آ جاؤ رل جاؤ قرآن حدیث رحمت ٹھنڈی چھاؤں تے یا رب کر منظور دعائیں تو فضلاں دا سائی باغ محمدی اندر رکھی باغ محمدی اندر رکھی اے دے نال اٹھائی تو میں دستے رہا سا کہنے والا کی اندر ہائے ہائے خدا دی قسم اتنے تے جیڑا اٹھیا انہیں حد کر دیتی کمال کر دیتی خلیل کلیم رسول امین حکیم طبیب فصیح خطیب یتیم کریم حسین جمیل حریص علیکم رؤوف رحیم مزمل مدثر معلی کلام ایسے نبی پہ ہو لاکھوں سلام ایسے نبی پہ ہو لاکھوں سلام جنہیں بارے سے رب کہہ رہے ہیں کہتے اللہ آندے میں اِنَّا
انزلناه فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر۔ اے میرے سونیا اسا تینو نبی بنا کے، تینو رسول بنا کے، رسولاں دا امام بنا کے، امامت دا تینو حقدار بنا کے، نبیاں دا امام بنا کے بھیجیا۔ جیڑا وعدہ عالم ارواح چ لیا معراج دی رات اللہ نے نبیاں کولوں او وعدہ پورا کروا کے وکھایا۔ مسجد اقصی سارے نبی کھڑے نے، آمینہ دلال علیہ الصلوۃ والسلام موجود نے۔ گل ہوندی ہے اج کون مصلی تے کھلوئے گا، اج امامت کون کروائے گا، اج امامت دے فرائض کون ادا کرے گا۔ آواز ہوندی ہے جبریل جا میرے محمد نو پھڑ کے مصلی تے کھڑیا کر کے دس دے، اور جتھے ہووے آقا اے ہوئی نہیں سکدا، اور جتھے ہووے آقا ہوئی نہیں سکدا۔ بولو گے تے بولاں گا، ایتھے بھائی رکھاں گا۔ نعرہ تکبیر، اندر والیاں دا باہر والیاں دا آپس میں مقابلہ، کیڑا نعرے بہتے ماردا، کیڑا سبحان اللہ آندا۔ ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ کہنے والا کہندا میرا تے یزدانی شہید کہاں کردا سی، اور ایس کتاب دے اتارن والے دی قسم ہے جدوں میں حوالات سے بند سا، میں نماز پڑھن دے بعد، قرآن دی تلاوت کرن دے بعد، وظیفہ وظائف کرن دے بعد اے دوویں ایتاں پڑھنیاں، یا ایھا النبی انا ارسلناک شاہدا، تے نالے شعر پڑھنے، شعر کی جہانوں کی رحمت ہے تیری نذیری۔ اللہ میرے قائد دی قبر منور فرما، اللہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما، اور جہانوں کی رحمت ہے تیری نذیری، جہانوں کی نعمت ہے تیری بشیری۔ جہانوں کی رحمت ہے تیری نذیری، جہانوں کی نعمت ہے تیری بشیری، جہاں پاک ہو ظلمتوں سے سراپا، جہاں پاک ہو ظلمتوں سے سراپا، تو بدر الدجائی سراجم منیری۔ جہاں پاک ہو ظلمتوں سے سراب سب دیا سن لے اہل حدیث کو نبی دی شان ایمیں نہ کیا کر اتو بیان کر دینے وڈے پر آجی جان دینے لعنت ہوتے تے کروڑ جیڑا نبی نو وڈے پر آجی سمجھ دے سن لے اہل حدیث نبی دی شان کی میں بیان کر دینے اور جہانوں کی رحمت ہے تیری نذیری جہانوں کی نعمت ہے تیری بشیری جہاں پاک ہو ظلمتوں
سے سراپا تو بدرد جائی سراجم منیری نال میرے قائد نے کی دیا کہنا او پیرہ کانی چند نورانی آپ سب ودیت رب جا نبی دی شان سن کے اور لوگ پنگڑے پا کے خوش ہوندے نے تو شان سن کے خوش ہویا کر پیرہ کانی چند نورانی کنہ دا پیر بابیاں دا کنہ دا کنہ دا 1.5 لاکھ صحابیاں دا آج دے سارے جیڑا بابی ہے بولے آج دے سارے 1.5 لاکھ صحابیاں دا آج دے سارے صحابیاں دا پیرہ کانی چند نورانی اور جس دم چانن لایا کفر سے آئی شرک مکالے کفر سے آئی شرک مکالے ڈیرا دور لگایا سب نبیاں تھی سرور عالم وہ تو کسی سید اشرف سب جگ نالو ایتھے کیے سب نبیاں تھی سرور عالم عالی رتبہ پایا عبدال مطلب دے کر اندر چن مبارک آیا کیسا چاندے کیسا چاندے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ المفلحون میرا نبی آیا زمانہ جہلیت دیاں رسم و رواج نو مٹان آیا ایک خدا وال بلان آیا جنت دے راہ تے چلان آیا آمینہ دا لال آیا کوئی صفاتے چڑھیا تے نعرہ بلند کیتا لا الہ لا الہ اے نعرہ کم و پیش 1.25 لاکھ نبیاں دا نعرہ 1.5 لاکھ صحابیاں دا نعرہ اج دے سارے وہابیاں دا نعرہ لا الہ الا اللہ لا الہ بہ جا تھے آکے بانے انہوں بھی ٹوری ہوندے نے آئی جا میرا نبی آیا کس قوم وچ آیا کیسا جنت سورج بن کے آیا مولانا حالی کہہ گئے
اتر کر ہیرا سے سوئے قوم آیا. اور میرا قائد تیرے افسا بات سے اتنا بلند کر کے گیا. اتر کر ہیرا سے سوئے قوم آیا. ایک نسخہ ایک ہی میاں ساتھ لایا. اور مس خام کو جس نے کندن بنایا کھرا اور کھوٹا الگ کر دکھایا. رب جس پہ برسوں سے تھا جہل چھایا پلٹ دی بس ایک آن میں ان کی کایا. سبق پھر شریعت کا ان کو پڑھایا حقیقت کا گر ان کو ایک ایک بتایا. زمانے کے بگڑے ہوں کو بنایا وہ برسوں سے سوتے ہوں کو جگایا. نہیں ایک لگن سب کے دل میں لگا دی وہ برسوں سے سوتی بستی جگا دی. وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی عرب کی زمین جس نے ساری ہلا دی. آمینہ دلال نے آ کے اس سورج تے چاند نے جیڑیاں کرنا بکھیریاں آیا ابو بکر صدیق بن گیا آیا عمر فاروق بن گیا آیا عثمان ذی النورین بن گیا آیا علی حیدر کرار بن گیا آیا امیر حمزہ سید الشہداء بن گیا آیا طلحہ زبیر جنت حقدار بن گئے آیا ابو ہریرہ اے جناب حدیث دا حافظ بن گیا آیا عبداللہ ابن عباس مفسر قرآن بن گیا آیا عبداللہ ابن مسعود محدث زمان بن گیا آیا حبشے چو بلال موصل مصطفیٰ بن گیا. میرا مصطفیٰ چمکیا نور ہدایت بن کے چمکیا ایسا چمکیا قیامت تک غروب ہو سکتا تے جدو دا اے چاند تے سورج چمکیا اور کسے دیوے تے بتی دی لوڑ اچھی بولو اور سورج ہندیا کسے دیوے دی لوڑ ہے وے نبی دے ہندیا کسے مرشد دی لوڑ ہے جے نبی دے ہندیا کسے پیر دی لوڑ نبی دے ہندیا کسے امام دی لوڑ واسرا اجم منیرا. میرا مصطفیٰ اینا حسین و جمیل بن کے آیا اینا حسین و جمیل بن کے آیا. ایک دن دا وقت ہے گل سن والی جے میرے آقا علیہ السلام باروں سفر تو آئے تے مکے دے بارلے پاسے ایک قافلہ کھڑا ہے اینا کل اونٹ نے ایک اونٹ بڑا پیارا جی ہے جگاں دے پیر علیہ السلام نے اونٹ پسند کیتا وہ دینا قیمت طے کیتی میرے آقا اونٹ لے کے آ گئے وہ دوویں آپس وچ گلاں پہ کر دینے وہ آندا اونٹ تے دے دیتا ہی بندے دے نام دا پتہ ہی وہ آندا نہیں گھر دا پتہ ہی نہیں برادری دا کسے قبیلے دا آندہ پیسے کون دے گا ایسے قافلے وچ ایک بڈی جئی مائی جیڑی پرا چشمے تو پانی پہ بھر دی سی آئی
ते आके आंदी है वे पुत्रो क्यों लड़दे हो? अम्मा जी गल वेख बंदा आया ऊंट लैके चला गया, उन्हें पैसे नहीं दिते ते इनू मैं पूछना ना दा पता ही, घर दा पता ही, बरादरी दा पता ही, कबीले दा पता ही। ये आंदा नहीं मैं इनू आना पैसे किवें आउणगे? ऐस किताब दे उतारन वाले दी कसम उठा के कहना वा। माई बोल के आंदी वे पुत्रो तुसी ते ऊंट दा सौदा पे कर दे सो ते मैं रज रज के ओदा चेहरा पे तकदी सा, मैं ओदा चेहरा पे तकदी सा ते मेरा यकीन ते ईमान एडा सोना चेहरा झूठा हो सकदा? ओ किसे नाल दगा कर सकदा? ये मेरा आका, ए मेरा पीर, कौन बदरे मुनीर, कौन सिराजे मुनीर, मैं सदके सोना मुखड़ा जग देखने दा पुखड़ा, देखा ते कट जाए दुखड़ा, मन हरिया होवे सुखड़ा, ठर जान अखियां मेरिया जो सुख ने आने केरिया, कोई चेहरे नू तलवार कहे, तलवार दी कोई, तलवार दी कोई तार कहे, कोई बदर दा चमकार कहे, कोई बिजली दा लश्कार कहे। मैं चंद का इंसाफ नहीं, चन्न दा ते चेहरा साफ नहीं, चन्न आप भूखा दीद दा पच करके आवे ईद दा, पच करके आवे ईद दा, इत्थे चन्न नू पुछदा कौन? इत्थे चन्न नू पुछदा बोलो बोलो, इत्थे चन्न नू पुछदा कौन? इत्थे सूरज दी नीवी कौन? जिस एक वरी तकिया मुड़ के ओ नहीं उठ सकिया, पिया नीम बिस्मिल तड़फदा, चलिया ना वारिक चड़फदा, ओ पुछ जाके हबशी बेलाल नू जिस दिठाई मेरे लाल नू, रंग गोरा चिट्टा चमकदा, हाय हाय हाय, रंग गोरा चिट्टा चमकदा, जिमें चन्न पूरा दमकदा, माई ऐशा कैन प्यार विच, कंधा दी सन रुख सार विच। ऐसा सोना नबी, ऐसा हुसैन नबी, अल्लाह कहंदे ने और दुनिया दियो लोगो इस तो पहला एवें दा बनाया नहीं, ते जदों इनू बना दिता अल्लाह आंदे ने क़यामत तक एहो जिहा दूजा बनाना ही, ते फिर इनू छड़ के होर पासे जान नू जी करदा जे? जेड़ा जाएगा बदकिस्मत होएगा, बद नसीब होएगा, वो मारिया बख्तां वाला होएगा, वो ते भैड़िया नसीबा वाला होएगा। जिन्हें जिन्हें अक्कां नू वेखिया, जिन्हें वेखिया वेंदा ही रह गया, किस्मत माड़ी ना होवे। उधरों में माबद दे खामद ने वेखिया, अजे गल्लां ही सुनिया ने, आंदा नहीं किवें दे सन, आंदी है जदों बोलदा सी मोती रोलदा सी, जदों बोलदा सी मोती रोलदा सी, ते जदों चुप करके बैठा सी दिल करदा सी चुप करके बैठा रहे ते असी इनू वेंदे ही रहीए।
اور کسی پیر نے پوچھا مریدا دس میں چپ کیتا چنگا کہ بولدا؟ وہ پتہ نہیں کڈا کو تنگ سی، آندا تو نہ چپ کیتا نہ بولدا تو مریا ہی چنگا، بڑا تیر تو تنگ۔ اور میرا پیر جتوں ننگ دا گیا رنگ، جتوں ننگ دا گیا رنگ، سارے نہیں بولے، اور جتوں ننگ دا گیا رنگ، آندھی جدو بولدا سی موتی رولدا سی، بابا سمسام اتر پیا، آندینی او تے سونا نبی غفاری سی۔ ہائے ہائے ہائے، اللہ بابے دی قبر تے کروڑا رحمتہ نازل کر دی۔ خدا دی قسم بابا تفسیر لے گیا تے نبی دیاں نعتاں لے گیا، نبی دیاں شاناں لے گیا، نی او تے سونا نبی غفاری سی، جس دی خاطر میں ایتھے عمر گزاری سی، کیوں نہ روکی تو اس دی اسواری سی، کردہ زیارت میں اس بدر منیر دی، چوک وسیندی ڈٹھی۔ مسجد بدر میں چون والے ہو، بدر منیر دی شان سن کے جاؤ۔ کہ میں تے کہنا وہ جنہ ویکھیا انہاں گلے کٹوا دیتے، اپنا تن من دن قربان کروا دیتا، پیچھے ہٹے، قرآن حدیث تو پیچھے ہٹے۔ تے بھابیو جی اج ویلا آ جائے قرآن حدیث واسطے کٹ مرن دا، تسی تیار ہو؟ اجے سارے نہیں بولے تیار ہو؟ ہاتھ اٹھا کے ذرا تیار ہو؟ کوئی ہاتھ بلند کر کے تیار ہو؟ توحید واسطے مرن نو تیار ہو؟ سنت واسطے مرن نو تیار ہو؟ اج امریکہ آندا ہے حافظ سعید دا مول پانا، اور تو جمعہ کیڑے دن؟ یہودیاں دیا ماما پہلا اپنا پیو تے لب، آندا حافظ سعید۔ سنا حضرت الامیر علامہ پروفیسر ساجد میر صاحب نے بات کہی ہے، کوئی مت سمجھے اسی جدا جدا ماں، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا، جیڑی انگلی حافظ سعید وال اٹھے گی، جیڑی آنکھ اٹھے گی، جیڑی زبان اٹھے گی، جیڑا قدم اٹھے گا، کٹ دیتا جائے گا، توڑ دیتا جائے گا، اڑا دیتا جائے گا۔ اہل حدیث مرتے جان کے اپنے قائدین تے آنچ نہیں ہوں دے۔ پانی پہ آ لو، مولویاں دا مقابلہ کرنا کوئی ایویں گل ہے؟ پھر اپنا میرا پیالو پانی چھیتی کرو۔ اور سنو ذرا امریکہ دیو پٹھو حکمرانو، تسی حافظ سعید دے سر دی قیمت لوا، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا، یزدانی بزدل مولوی آچو نہیں، مجھ کو قتل کرو یا دار پہ کھینچو مجھ کو، میں نے یہ جرم کیا ہے، میں سچ بولتا ہوں، میں کھٹکتا ہوں دل یزداں میں کانٹے کی طرح، تو فقط ملا اللہ اللہ اللہ۔ اور جیڑا اہل حدیث دے قائدین وال ہاتھ اٹھائے گا، ہاتھ اسی توڑ دے مانگے، بولو ہاتھ۔ جیڑی زبان اٹھے کی زبان گدی چو کٹ دیتی جائے گی۔ تسی حافظ سعید نو امریکہ دے حوالے کرن دی کوئی نپاک جسارت، کوشش، ارادہ، کوئی حرکت کیتی
رب محمد دی قسم ہے گیلانی زرداری تو آجی ایک نال ایک بچا دیتی جائے گی تو آجی نام و نشان مٹا دیتے جائیں گے نعرہ تکبیر ہاتھ بلند کر کے دو گئی ہون آیا لین تے ہون لین تے آیا پانی پہ آیا اللہ انہاں دی محبت قبول فرمائے پروانے ہو اسی اپنے امیر دے حکم تے جوانیاں لٹا دے مانگے لیکن کائے دین تی آنچ آن دینی گچ کے بولو آن دینی ساجد میر تیرے حکم پر جان بھی قربان ساجد میر تیرے حکم پر جان بھی قربان ساجد میر تیرے حکم پر جان بھی قربان علامہ شہید کے مشن کی خاطر جان بھی قربان یزدانی شہید کے مشن کی خاطر جان بھی قربان حافظ سعید کے مشن کی خاطر ساجد میر کے مسلک کی خاطر اہل حدیث کی عقیدے کی خاطر کرو گے جدو تسی مرد آسم کر لو گے رب تانوں زندہ جوید بنا دے گا اور دنیا دی کوئی طاقت تہاڈا مقابلہ کرن دی جرت کر سکتی انہاں تے جانا قربان کیتیاں کنہاں نے فرماندے میں ہر کوئی فدا ہے بن دیکھے ایتھے پتہ لگنا کیڑا نبی نال پیار کردا ہے سبحان اللہ ایک گل میں کہنی ایک تساں کہنی تے گل میں ایتھے مکانی ہے ساری تقریر دا نچوڑ عرض شان مصطفیٰ قرآن چو سنی جے پھر اللہ نے موقع دیتا حدیث چو بیان کرانگا سن لو ہر کوئی فدا ہے بن دیکھے بولو بولو ہر کوئی فدا ہے بن دیکھے آواز ریکارڈ ہو جائے گلیاں محلیاں سے چل جائے نبی دی عظمت ترانہ گونج جائے پٹی صاحب اجازت تو سنا دیا انشاءاللہ ہر کوئی فدا ہے ہر کوئی فدا ہے سجے کھبے والے ہو برامدے والے ہو سین والے ہو ٹوٹیاں والے ہو جڑے جڑے کھلوتے ہو جڑے بیٹھے ہو گرج کے بولو ہر کوئی فدا ہے دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں اور جب زلف کا ذکر ہے قرآن سنی یزدانی کرو اور یزدانی دا روحانی پسند کرو جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا رخسار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا ایک سمت علی ایک سمت عمر پتا لگے گا کیڑا انہاں دا یار ہے ایک سمت علی ایک سمت
जिदा उमर नालों तलक मुक जाए वो मर जांदा मिट्टी विच टुर जांदा दुनिया तो नाम मिट जांदा जिदा उमर ना ताल्लुक है वो बोलेगा एक सिमत अली एक सिमत अली एक सिमत अबू बकर इधर उस्मान उधर अबू बकर इधर एक सिमत अली एक गरज के बोलो एक सिमत अबू बकर इधर उस्मान इन जगमग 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 तुसी कहना जगमग इन जगमग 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 तारों में इन जगमग जगमग इन जगमग जगमग इन जगमग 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 तारों में महताब का आलम हर कोई फिदा है बिन देखे दीदार का आलम जब जुल्फ का जिक्र है कुरान में रुखसार का आलम आप सब या नबी की अज़मत तो थोड़ा बजात छोड़ लेना अबू बकर उमर उस्मान अली फिर आखो कर्ज की आखो की आखो अबू बकर उमर उस्मान अली अबू बकर उमर जरा ना बोले अल्लाह करे सवेरे गूंगा हो जाए अबू बकर सेन वाले बरामदे वाले अंदर वाले ना तुहाडा मुकाबला केड़ा उच्ची पढ़दा रब दे दरबार च किन्ने दर्जा लेना अबू बकर उमर उस्मान अली अबू बकर उमर और सब सहाबा दो जानो बैठे होंगे मजलिस में जब मजलिस का ये आलिम है जब मजलिस का ये आलिम है दरबार का आलम क्या होगा दरबार का आलम क्या होगा रब्बे मोहम्मद की कसम है ए नात में सैशन कोर्ट सैशन अदालत की जज विच कटहरे विच खलो के एवें सुना के आया रब गवाह इस बात और सुन के जारो किताब रो रहे सन कि यजदानी ए बयान करने की वजह तो तेरे ते स्पीकर का परचा आया तू नबी दी शान सुनांदा ही जा और इंशाअल्लाह सुनांदा रहांगा इंशाअल्लाह तुसी सुनते रहोगे और जब तकबीर तकबीर अबू बकर उमर और सब सहाबा दो जानो बैठे होंगे मजलिस में जब मजलिस का ये आलिम है दरबार का आलम गज के दरबार का आलम होगा खाई है कसम खुद कुरान और खाई है कसम मोहम्मदी साहब खाई है कसम खुद गज के
اور کھائی ہے قسم خود اصحاب کے دوڑتے گھوڑوں کی. کیڑے گھوڑے جڑے بدر احد خندق خیبر انہیں تبوک ہوتا بھی یا پتہ مکہ دوڑتے رہے جنہ دی پشت تے بیٹھ کے صحابہ دوران دے رہے. اللہ فرماندے نے ایک گھوڑے جدو میدان سے دوڑ دے سن انہاں دے پیران دے تھلے لگیاں جڑیاں کھریاں سن. جدو انہاں کھریاں دے تھلیوں جڑی مٹی اڈ دیئے جڑی دھور اڈ دیئے میں عرشاں تے بیٹھ کے رب انہاں دی قسم چوکنا وا. والعادیات ضبحا والموریات قدحا والمغیرات صبحا فأثرن به نقعا ووسطن به جمعا ان الانسان لربه لکنود. کھائی ہے قسم خود قرآن کھائی ہے قسم خود اصحاب کے دوڑتے گھوڑوں کی اصحاب کے دوڑتے اصحاب کا جب یہ عالم ہے اصحاب کا جب یہ اصحاب کا جب یہ اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا سرکار کا عالم کیا ہوگا. آخر دعوانا الحمدللہ رب العالمین.